کہ شہید ترائے قسم دے اسلام ہے، شہید وحدت، شہید رسالت، شہید خلافت۔ شہید وحدت ہے سید الشہداء حمزہ، شہید رسالت ہے حضرت عثمان، شہید خلافت ہے امام حسین۔ انہیں جو کسے دی شہادت جڑا انکار کرن والا ہے کٹر کافر ہے۔ مگر لوگ تینوں اگر آنکھیں دیئے فلانا انج ہوندا تے تیرا کان کتا لائی ویندا تو اتھے ہاتھ نہ مرے سے انجے بھاج پو سے چھتیاں طرح۔ اور تو پہلے سوچ اپنا چنگا کر کے تیرے جیسا فکر کیڑا ہونا چاہیے ہے۔ تو محمد پاک جیسی محبوب شخصیت نال، صاحب لطافت نال، صاحب عنوان نال، صاحب شہادت نال کتنا مقام ہے جڑا تیرے اندر موجود ہے۔ حالانکہ محمد الرسول اللہ آپ وہ پیغمبر ہے جڑا اللہ کو لو تلوار والی شہادت منگدا گیا ہے تے اللہ دیتی نہیں۔ توجہ ہے؟ گل سمجھ دے پہو؟ توجہ کرو۔ ترائے واری منگی شہادت اللہ اللہم انی وددت انی اقتل فی سبیلک ثم اوہیا ثم اقتل ثم اوہیا ثم اقتل ثم اوہیا۔ میں ایک واری قتل ہو ونیا وات زندہ ہوا، وات قتل ہو ونیا وات زندہ ہوا، وات شہید ہو ونیا وات زندہ ہوا۔ ودد تو اللہ میرے دل دی سیک پوری کر۔ اللہ فرماندا نہیں نہیں میں تیرے نیڑے ایک بالکل قطرہ تلوار دی ہوا بھی نہیں لگن دیندا۔ توجہ ہے؟ گل کھٹ دی پئیے بیٹھے رویا ونجن دیوس بیٹھے ہو اور پترو جڑے تساں کھلے ہو میں نو تہاڈا ارمان کھاتی ہوئی کیونکہ گل لمبی پئی ہوندی ہے۔ تساں لازے دے بعد جڑا تے جھولی چھڈ کے ٹور پونا ہے۔ توجہ ہی لے آج بات انشاءاللہ بخشی کے اٹھی سا آج ہاتھ گھتے سے رگ دے اٹھتے اللہ کرے سی فرق سی نہیں۔ اللہ اللہ انتظامی آلے بچارے ہو مطلب محسوس کرنے بھئی تا ساری رات لسوڑے دی گکڑار چبڑے راسی نہیں میں نے انہاں دا لحاظ تے احترام بھی ہے مگر گل پورے کیتے تے بغیر بلوچ اج راندھا نہیں۔ یا تا گل چھڑے نہ آج چھڑ گئی ہے تو انشاءاللہ وقت چھڑ سے ہے۔ توجہ کر ترائے دفعہ منگی شہادت اللہ میں اقتل ثم اوہیا ثم اقتل ثم اوہیا ثم اقتل۔ مگر اللہ نے کیوں؟ اللہ کریم دیاں بڑیاں حکمتاں ایک حکمت اے آئی کہ حضرت عمر نے بھی شہید ہونا ہا، حضرت عثمان نے بھی شہید ہونا تے حضرت علی نے بھی شہید ہونا، حضرت حسن نے بھی شہید ہونا۔ انہا شہید ہونا جے محمد رسول اللہ نو شہادت مل ویندی تا ابو بکر صدیق نو لوگ بھوکے نا، صدیق اکبر دنا لوینا اے منحوس ہے جڑا ہکو بچ گیا ہے۔ اللہ فرماندا ہے سا صدیق دی دھڑ کر کے محمد دی گل بھی نہیں قبول۔ سمجھ آتی پئی نہیں؟ اچھا تے دعا اے گل ہے ایک اور نقطہ بھی دے اندر موجود آ محمد پاک دے بابے دے اتے بھی آئی چھری۔ حضرت اسماعیل تے دادا شریف کوہن والا تے بابا شریف کسن والا جڑے ویلے وہ تیار ہو گیا فلما اسلم تلہ للجبین
اللہ فرماندا ہے جڑے ویلے تل گئے دوہیں پیو پتر فلما اسلم وتلہ للجبین دوہیں پیو پتر تل گئے کوہن والا بھی تل گیا تے کسن والا بھی تل گیا تلہ للجبین متھے دے بھار انہوں لٹایا چھری نے تلو کر کے چھکے آنکھیں لگا بسم اللہ واللہ اکبر اللہ فرمایا نادینا ابراہیم او چلی وی او چلی پچھا ہٹائے او چھری نو پچھا ہٹائے میرے اسماعیل دی بے ادبی نہ ہو ونجے دی گردن دے نیڑے نہ آون دے اللہ قد صدقت الرؤيا لوگ چٹے رڑے تے میرے آنکھیں نو ٹھکرا دے دن جو گندا سوچ ہوندا نے تو یار خواب دی گل رڑے تے چاڑ کے من وکھائی ای او تول ونجڑ والیا جھول ونجڑ والیا تیرے نالوں تا کسن والا جلدی اتاولا ہے او آدھا پیسہ تاجے دونی انشاء اللہ من الصابرین او بابا متا میری اکھی دونتے پٹی بنن دا خیال پیا کرے جو شفقت پدری تے پسری دیا ایکشن نہ ہو ونجے دماغ چ ٹینشن نہ ہو جاوے قربانی ضائع نہ ہو ونجے بالکل خیال نہ کرے بے شک جڑی شاہ لبدی ای مار میری جان مکا میرا بابا کدائی دیر نہ تھی ونجے متا اللہ قربانی منظور نہ کرے پٹی شٹی بننا دی ضرورت انشاءاللہ من الصابرین تو گھسائیں کھلا بھی شاک چھوری میری لوں بھی نہ پھڑک سیا مگر مولویاں وقتی پٹیاں بنا چھوڑی گندہ سوچ بندے دوئے تا گندے چیٹھا سی کدے چنگے پاسے نہیں آ سکتا وقتی نہ آکھیا جو مورنا پٹی چا بتی پیش میں نہ ویکھا تی تیرتے نہ تو ویکھ میں تیر آدھے ان کے نہیں تو خدا گلے نے آدھے آن کے نہیں آدھے آن کہ تو یوں سے لے واچھا کنل ہے سبحان اللہ پٹی سے واسطے بندے آن جو پیو پوتر نو نہ ویکھے تے پوتر تے ادو آدن مویا ہویا قبر چ ستاں گگن تلے پیا تے اتوں پچھی بیٹھا ہوندا جو لنڈی کامڑی آئی بیٹھی ہے کہ لنڈا کہاں آیا بیٹھا ہے حیا جے کر بندے چ نہ ہوے تے انہی ہوندا ہے نا تے اوہ کرے تے بے حیا جے دا سوچ پھیڑا ہوے چنگے سوچ والا بندہ سمجھ ویندا ہے یہ کپڑے دی پٹی چ نہیں جیندا ویکھ سکدا تے مٹی دے 7 گز دے بھار دے تلو مویا کیویں ویکھ سکدا تے جا سکدا اے بھلا مسئلہ کو کرن دا ہاس ہے گندے سارا گندہ سوچ میرے پاکستان اچ کٹھا ہو گیا کہیں ملک جی ایک گند دعا کوئی نہیں دنیا اسمانہ تے چڑھ کے اتھو چڑھ کے بمباٹ کریں دی اتنے ترقی کر گئے مولوی تے پیر دا منہ اجانی تلہ زمین کھتریں دا کھلا ہے پتہ نہیں مردے سڑ دین کے نہیں سو
ایک مسئلہ ہائی صحیح بلا انسان دے وچ کرن دا بہت چنگے سوچ والا بندہ تو جدا سوچ اچا سوچ تے انج کر کے سوچ جو جبریل آوے اتوں تے تلے لائے کے آوے تے آ کے پوچھے ابراہیم تیرا کے خیال ہے ضرورت ہے ہی او آکھن ہاں ضرورت ہے جڑے غلام حاضر ہے اکھے جناب غلامہ دی ضرورت تھے بادشاہ دے ہوندیاں غلامہ دی لوڑ سانو آیا اچا ہا معلوم ہوتا ہے جبریل دا اتنا سوچ نہ ہی جتنا حضرت ابراہیم دا سوچ جدن تو سوچے نہ اپنی جتی تے ٹاکی تے روٹی تے کپڑے مکان تے ڈھٹ واسطے جہنم دے تونگ واسطے سوچے نہ کدے سوچے آنا کہ جیڑا وعدہ میں کیتا ہے اپنے اللہ نال اس وچ میں آکھیا ہے اپنی عزت تے اپنی جان تباہ کر دے سا مگر محبت دی سیرت تے محبت دے الفت دے مقام نو کدے چھڑے سا نہیں تو کیڑے دیارے محمد پاک دی عزت واسطے سوچے تو کیویں آکھ سکنا کہ میں مسلمان ہوں میں تینوں کافر نہیں آدا اپنے آپ نو آنکھ چھوڑ کے اسا مسلمان نہیں کیونکہ اسلام دا تخم بیج جڑا ہے وہ ہے محبت محمد مصطفیٰ تے محبت کرن والا کدے محمد دیاں اداواں دے خلاف سوچ ہاں ان المحب لمن یحب مطیع جو بھی کسی سے محبت رکھے گا یا تعلق تملق تفلق تحبب تودد رکھے گا وہ کبھی سوچ بھی نہیں سکتا کہ محبوب کا سوچ کچھ اور ہو اور اس کا سوچ کچھ اور ہو وہ ان کی اداؤں پہ مر پٹنے کے لیے تیار تو ہو جائے گا مگر اپنے معشوق اور محبوب کی اداؤں کو چھوڑنے کے لیے کبھی تیار نہیں ہوگا اللہ اللہ اچھا حضرت اسماعیل تو چھری بچ گئی کہ نہ بولو ہائے محمد پاک دے بابے تو بھی بچ گئی قربانی محمد پاک آپ منگدا رہا انہاں تو بھی بچ گئی قربانی اللہ نے فرمایا میں ایہو جائے جوان دی قربانی لینی ہے جیڑا ہووے بھی اسماعیل دی لڑی وچوں ہووے بھی محمد دا محبوب تے مارن بھی اس نو بے ایمان منافق کافر تے پلدا بھی رہا ہووے محمد پاک دے سینے دے اتے نہ او دا حسین ہووے میں اوہ قربانی ون کے مکمل کراں تاکہ پتہ چل ونجے اسماعیل دے حصے دی قربانی بھی حسین دتی توجہ ہے اسماعیل دے حصے دی قربانی بھی حسین دیتی محمد دے حصے نانے دے حصے دی قربانی بھی حسین دیتی اللہ نے چنیا تے او جوہر فرد یگانہ روزگار چنیا جنہوں اللہ دا پیغمبر بائے کے سنگ دیہان تے فرما دیان ہوما من الدنیا او لوگو لوگ میاں او قسموں قسم دے اترو پھولیل سنگ دل کستوریاں سنگ دل مشک سنگ دل اتر سنگ دل بامیاں سنگ دل عظمہ سنگ دل شمع سنگ دل مشموعہ سنگ دل مضموعہ سنگ دل مینو اللہ پاک دی قسم ہے مینو جڑے ویلے خوشبو دی ضرورت پوے میں حسین تے حسن نو سنگ لینا مضمون تو تسا رکھیا ہے اللہ دے اوپر چاہ اپنی مرضی نال رکھیا اللہ تے اوپر رکھیا بتوا آکھ بھائی میں اپنے چنگے سوچ نال رکھیا مگر سوچ ہونا کنے ہو رہی تو غلط سوچے آئے کیوں امام حسین دی شہادت دا منکر تو بندے دا پتری نہیں تخمی نہیں انسان کہ جیڑا تیوں تہمت دیندا ہے منیندا ہے انسان دا بچہ وہ بھی نہیں کون مسلمان ہے جیڑا اس دور دے اندر ساریاں قربانیاں دا مرکز تو اللہ بنایا ہے تو اس نو جیڑا محبت دے سینے تے پلدا رہا درجات اپنے اپنے تاں اللہ دے رسول نے فرمایا سیدہ الشہداء حمزہ
میرا چاچا حمزہ جیڑا ہے اے دے نال دا سردار شہیداں دا قیامت توڑی کوئی نہیں آ رہا بات جتھے محمد کریم فرمائے تھے ہے یہ شہید وحدت ہے خالص اللہ دی توحید تے مستی دے اندر ذبح ہویا ہے اصل ایمان دا معیار اگر ہے تو حضرت حمزہ دی شہادت وچ پھر ایمان بالرسول دے نال معیار ہے تو حضرت عثمان دی شہادت وچ پھر ایمان بالغیرت دا معیار ہے تو حسین دی شہادت وچ میں چونکہ جامنا کسی اور پاسے چاہنا مگر یہ شہادت اور میں یہ سنائی ہاں انشاءاللہ یہ دے اسرار تے رموز تواڈے چھوٹے چھوٹے کلے پھٹ ونجے نا برداشت نہیں رہتے جڑے لوگ یاد ہیں کہ شہادت امام حسین کے منکر ہیں انہوں نے پتہ ہی نہیں کہ شہید ہوتا کون ہے تو کون وہ تو صرف یہ کو جاتے جڑے راز تے جڑے رموز تے اوقات الحمدللہ میں جی تواڈا خادم فقیر حضرت حسین دی شہادت بیان کر سکتا ہے دنیا کا کوئی مولوی نہیں کر سکتا جے کدے مقابلہ کراؤن تے بھی شک کرا کے دے اتا ہونا ہے اگر دل دے اندر محمد الرسول اللہ دی محبت دا دام لگا ہویا ہو اچھا تو انہوں پتہ نہیں ایمان اگر تیرے میرے دل چوے تو ایمان تا مست اٹھیتا ہے ایمان بولو اے اپنے روٹی کپڑا تے ڈھٹ دی پلیٹ تے سب کچھ ہیٹ اے دا خیال نہیں رہندا ایمان دوتے جلے زور پوے دباؤ پوے ٹمپریچر آوے پریشر پوے کچھ کسی قسم دا جھپیڑا لگے اللہ دی قسم ہے مومن دے ایمان نو الٹا مستی اٹھیتی اس وقت انہوں اپنی جان دا خطرہ ادھے اتنے واقعات ہیں دل آدھا تو انہوں ایک دو سنا چھوڑا تیرے میرے سر دوتے اگر کوئی امتحان آوے اور امتحان تا ہور رہ گیا چھڑی مسجد اذان سنے تاوی تیرا ٹکر ہضم ہویا خراب ہونے لگ ویدا ہے پیرا پٹیا ہے مولوی کھلوون نہیں دیندا ادھے منہ کریندا ہے تائیں حیا اللہ صلاح جے ادھے بھی کہدا ہے تائیں یا الفلاح اینو کڈھو تے کہے ہور نو لایا جڑا ساڈی مسجد نو پھوڑائی دے وے تے حکا ہی دھر کے دے وے تے کہے لے ون کے مسیح تے باں باں کھلوتے کرے اے تے ہے تیرے میرے مسلمان دا حال تے جڑا قرآن پاک نو سوچ کے تے اچھے سوچ نال جائے محمد دی سیرت تے عمل کیتا ہے او دے دل وچ چین تاں آندا ہے جے اللہ دی عبادت کرے تے جے او دے سر تے مصیبتاں آ ونجن قرآن گواہ ہے حدیث گواہ ہے جیویں جیویں مصیبت زیادہ آندی ویسی انجے انجے دا ایمان مست اٹھیندا ویسی تے جلے مستی چاہ ونجے بندہ انہوں اپنی جان دا ہوش رہندا ہے بولو آئے انہیں شرابیہ تو پوچھ لے ہیروئنیہ تو پوچھ لے جڑے سگرٹا چ گھٹ کے ودے ترکیوں یا اروڑیاں تے بہ کے چھکے دے بیٹھے ہوندے جویں کتا دھرنگے واسطے ناس مرے دا وہ ایڈی مستی ہوندی ہے تے شراب دی بھٹی نو جتنا گند بلوٹ وچ زیادہ پورے سو مست زیادہ اٹھی سی ایماندار نو جتنیاں مصیبتاں دے وچ پور سٹے سو او دا ایمان ہی مستی اٹھی سی دنیا تڑپ دی پئی ہو سی مگر مومن آدمی نو لذت تے سرور پہ نصیب ہو سی ایمان دا کو تھوڑا مقام ہے تے ایمان اسے نو نصیب ہوندا ہے جن وچ غیرت ہوے غیرت اسے نو نصیب ہوندی جن دے دل وچ سچی محبت محمد الرسول اللہ دی مثال ایک سن اللہ دے پاک پیغمبر فرماندے میرے صحابی شہید ہو گئے حضرت حمزہ بھی شہید جعفر طیار بھی شہید پتریر محمد الرسول اللہ دا دوسرے بھی شہید جڑے جڑے شہید ہو گئے میں آپ دیکھ کے آیا بہشت دے اندر او اڑ دے ودیان کہ ودے کہے دیا
یطیر مال ملائکۃ ابن امی، میرا پتریر جعفر تیار فرشتیاں دے رلے نور دے جسم نال اڑدا ودا تے بہشت دے وچ چردا چگدا ودا، میں اکھی نال ویکھ کے آیا۔ اتے جڑے ویلے اللہ کریم انہاں شہیداں تو پوچھدا ہے، او شہیدو حل لکم من حاجت تشتہون، او شہیدو منگ لو کا شے ہور منگنی نے تا اللہ اتھے گلا پہ کرے دا، ایک قبرہ تے ٹکراوا دا مرے دا، اللہ نالو کتھے گپا کھلے مرے دے بہشت بولو کہ دے وچ بہشت تے اتھے بابا تے میں آیا کھلاؤں تے مر ککڑ لائلہ تے پوتر دے جا، اللہ دا دار بے وقوفا بے وقوف جہان دیا تو اتھے ٹھائیں آج اتھے تھیوا پہ ہو گیا، اتھے تا چھڑا مندری دا ہلکا پہ آیا یا تے تھیوا تا بہشت چ گیا، نگا دے پچھو اگلے مندریاں بنوائیں دے، مندریاں دے پیچھے نگ نہیں بلیں دے، نہیں سمجھ پہ آندی، نگ جڑن ہوتا ٹور گئے نہیں بہشت برینے چھے، تو اتھے کھلوتا ہے مٹی دے وچ ناس مرندہ دھوڑ اڑ کے تیرا نک کی بند پہ ہوندہ ہے، ساکھی گگھا پہ ہوندہ ہے، اجانی چنگا سوچ نہیں پہ کرے، چنگا سوچے ہاں تا کدا ہی موئے نو جیندہ نہ آکھیا، جیندے نو مویا نہ آکھیا، اننے نو سجاکہ تے سجاکے نو انہ نہ آکھیا، سوچ جو گندہ ہے۔ حل لکم من حاجت تشتہون، او شہیدو منگ لو جو کچھ منگنا نے، وَدَنْ لَا حَاجَةَ لَنَا يَا رَبْ، اور رب سائیاں سال بہشت ساڑے حوالے کر دیتی، بگے گھوڑے دی کنڈ تے جویں کوئی آدھا یار چڑھیا وات تینوں پوچھ دائی کوئی نہیں، ارض و السماوات والارض، آسمان تے زمین تو زیادہ چوڑی تے لمبی تے گہری ہے، اے بہشت تے سارے دے ساری بہشت ساڑے حوالے کر دیتی ہے، نہ لے ویا کہیں نہ ہادا کان لکم جزاء وَقَانَ سَعْيُكُمْ مَشْكُورًا، تو آپ آکھے آئے او شہیدو بہشتیو، اے ساری دی ساری بہشت تواڈے کرتے دا دھرتا ہے، جیڑا کچھ کر کے آئے ہو اے سارا کچھ تواڈا مال ہے، میرا نہیں، ہاذا کان لکم جزاء، اے تواڈے کیتیاں دا بدلہ ہے، راتھیاں دے پھل ہر کوئی کھاندا ہے۔ او چھوڑا اتا ویکھ سامنے چاہ کے سپیکر دے سیرے ٹھوکے، کانا سائیکم مشکورا، او شہیدو اے سارا ترکہ تواڈا ہے بہشت برین والا، اے قبول بھی کر لو تے کانا سائیکم مشکورا، سا تواڈے کیتے دا شکریہ بھی ادا کرے۔ ہائے ہائے بڑی موج ہے، اللہ دی قسم بندہ مسلمان ہوئے نا جیندہ شکریہ اللہ کھلا ادا کریں دا، شکریہ دا معنی جان دیو تیری محنت نو قبول کیتا، جو کچھ تو حرکت کر کے آیا میاں ساڑھے دربار اچ بڑی قدر ہے تیری، تو میں تا سگریٹ تا ٹونڈ مانگ کے آدھا سے تھینک یو آدھے کے نہیں، سوٹ ایک دے میں نا آکھے وریم میں آ سوٹا مارے اس تہائی ترک ہویا تے دی اکھی لٹی گئی
سوٹے مارن اکھی نٹی گئے نے اجن ایمان دی مستی پہ اٹھے کیا دجنے حکا رب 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 کرے گندا سوچ ہوئے تو بندہ وائدہ ترک کے تے گندا ہوئے سوچ چنگا ہو سی تا انشاءاللہ عرشہ کو لو آمان علی جبریل ہی تھے نہ پہنچ سی جتھے ادنا بندے دا سوچ پہنچ گئے اچھا اللہ پاکا ذللت قطوفو اے جڑی تیری بحث سانو دیتی ہے جلے بیٹھے ہونے آتے آنے او انار چنگا کھلائے او امرود چنگا کھلائے او ناشپاتی چنگی کھلیے او انگوراں دا گچھا چنگا کھلائے انہیں خیال کریں دے ہونے آتے دانیتن علیہم اتھوں ٹور پم دیو ٹینی بھری ہوئی یہ تساں اسا کھاونی ہے انشاءاللہ کھوسا ہے گال صرف ہی ہے جو سوچ چنگا رکھو پاک کھوسا تے زور نال دنگے کھوسا لوگا کو لو کھاس کے کھوسا صرف ہی ہوئے جو سوچ تیرا نال ونجے محمد پاک دی محبت نہ جڑے لے اسا خیال کرنے اتھوں بھج پمدی اٹھانی ساڑے منہ دے گیا ویندی ہاتھ نہیں لاونا پاؤں گا انہیں کھا لینے آئے تے جڑے لے رج وینے آئے اپنے آپ پیچھا لگی ویندی وقت وینے آئے تاک نالو دورے اتے لگے کھلے ہوں دن اے میرا اللہ ہن سانو ہار کسے دی لوڑ نہیں وقت اللہ پر مامد آئے او پچھتا سو شہیدو مانگ لو مانگ لو مانگ لو فلما علموا اللہ یترکو جداوے دن شہید جو اللہ چھڑے دا نہیں پوچھدا ضرور ہے نبی کریم مسکرا کے اسے لے بیٹھے آتے ہیں او صحابیوں میں تو انہوں دسا جلے اللہ نے زور گھتے آتے آکھیا پوچھو منگو منگو پوچھو منگو جڑی حاجتی نے جلے انہاں ڈٹھا جو اللہ چھڑے دا تا نہیں اس ویلے آتے ہیں مار کا بڑھ منگا ہے نہیں کیوں خیال ہے مگا ہے کہ کرو ہے اللہ دے رسول آدم اور سارے عدد تھا جتنے ہاں نہ سارے کٹے باویں 150,000 لاکھ 2 لاکھ جتنے ہاں ہیں انہاں سارے آکھیا ایکا کیتا انہیں چھڑیندہ نہیں جے تھوڑی پچھے نہیں موڑ دساں ہیں ہاں او یار او گال پچھائیں او منگا ہے کھاں کیڑی او آؤ دعا کہ او کیڑی اکی او نہیں گال جڑی وہ مگا ہے چاہا اے ہون کٹھا ہو کے آدھر اللہ سایہ مگنے آئے توجہ ہے اور سچا ایمان اگر دل چ ہوئے تا این مصیبت دوپہرہ تے آئی کھلیو سی تمہیں مومن دا ایمان مستی چاہ سی مومن دا ایمان انہوں اپنی جان دکھ تکلیف دا احساس ہی نہیں ہوندہ اتنی مستی چاہندہ ہے جیویں مست تے نشے والے آدمی نو کوئی پتہ نہیں میرے اتے بم پہ اٹھاندہ ہے گولی پہ اٹھاندی ہے تیر پہ لگتا ہے انجے مومن آدمی نو اپنی جان دا تمہ نہیں ہوندہ ایمان دی گھاری ہے جو مست ہوئی تیرا میرا حال تا ہے نہیں نا راتی ستا پہ بندہ تے سینے تے ٹھائے پوے کی رائی کار ماریا ہے کہ چوہا مڑے اپنے پیو دا نہیں یہ تھوڑی 70 دربارہ تو پانی نوان پیس ایمان دے تک ہی کان نکلے کھلے مومن آدمی جس کا سوچ محمد پاک دی محبت نال ہے
وہ چونکہ ڈٹھی بیٹھا ہوندا ہے جو محمد پاک دے نال دا نہ اس جہان چے نہ اللہ دی دکان چے اتنا بے مثال وجود محمد دا مگر آخر داد تا انہاں دے بھی شہید ہوئے نے وجود تا انہاں دا بھی لہو لہان ہویا ہے معلوم ہوتا ہے ایمان دی مستی اتنی ہوندی ہے کہ بندہ سالم دکھ برداشت کر لے وہ آدھن اللہ سائیاں مگنے آئے اللہ فرماتا منگو وہ عالم و حالہ کے وہ جان دے آدھے اللہ ایک چیز ایسا منگ دے کیڑی چیز اکھے اوہ منگنے آئے جڑی تیری بہشت چ لدھی نہیں تو سر سچے دے بیٹھے تھے جو حکا سگریٹ بیڑی یہ میں سوچا جو بیڑا سادہ سوچ جو ہی تھا ہی ہے آئے سوچتے فکر جو گندہ ہے گھٹیا تو ہائے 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 یہ ہن سچیندے پین سوچ کے دسیندے پین ویکھ لے ہے مومن زمین تے ہوئے تائیں سوچ اچا عرش برین تے ہوئے تائیں سوچ اچا بہشت برین چوئے تائیں سوچ تے اوہ سوچ جڑا محمد دا سوچ محمد کریم ہی کیا دا ودتو انی اقتل فی سبیلکا ثم اوہیا ثم اقتل ثم اوہیا ثم اقتل ایو سوچ بہشت چی پہنچے کھلن محمد دے غلام تا اسے سوچ تینو مینو تا جہاد دا نا پائے جاوے تا ڈکاری کھٹے آمر پائے یہی تا آخر کہیں ماں دے جائے ہے نا جڑے بہشت گئے کھلے نا واتی ہوں وشائے پہ مگدن جڑی دنیا تے محمد مگدہ پہ صلی اللہ علیہ اللہ کریم فرما دنو کیڑی شائے جنے ہے کہ چیز تیری بہشت نہیں ملی اوہ مگدے آئے رب العالمین کیڑی وہو عالم حالہ اللہ جاند آدن انترد ارواحنا الى اجسادنا حتی نقتلا فی سبیلک مرتن اخرى لما یرا من فضل الشہادت والکرامہ اللہ جڑی شاید تیری بہشت چ سانو نہیں لدھی گلے دے بہو رہے آئے لتڑ بہو ماری سے ہاتھ پیر بڑے مارے سے چپ کر کے گلے دے رہ گیا ہے تینوں پتہ ہے ساڑے اندر دی ہروار دا مگر سانو نہیں ملی تے او کیڑی جنے ایک لذت گلے دے رہے آئے او لذت نہیں ملی توجہ ہے گلے دے کیسے ودے لذت گلے دے ودے لذت ہے تینو مینو لذت گولنی پویا تا کیا کیا آو فلانی ہوٹل تے گوشت چنگا پکا پیا باویں او کتا کوئی بیٹھا ہے باویں کھوتا کٹھی بیٹھا ہے تے باویں کھٹا ٹیٹ مشرکے ناس ودا مرندہ جو مشکو کیڑی ہوٹل تو چنگی پہ جا کھاون پیون دا سوچ ہے پاون دا سوچ ہے ہٹاون دا سوچ ہے وجود تے ایمان چھکاون دا سوچ کوئی جڑے ویلے دنیا تے لڑدے رہتے
لڑن لگیا سے کافراں دے نال، مشرکاں دے نال، قبر پرستاں نال، پیر پرستاں نال، نبی پرستاں نال، ولی پرستاں نال، جھنڈی پرستاں نال، کنڈی پرستاں نال، گھنڈی پرستاں نال، ڈنڈی پرستاں نال، دیگ پرستاں نال، چمچے پرستاں نال، کڑاہ پرستے نال، لگریاں پرستاں نال، ریوڑیاں پرستاں نال، تروگڑیاں پرستاں نال، کڑاکے پرستاں نال، کپڑے پرستاں نال، جڑے ویلے اساں لڑن لگیا سے اس ویلے اساں انہاں دے ٹوٹے کیتے تے انہاں سانو ماریا کہ نہیں اولی سولی اکی چکی جدا سانو تلوار لگن لگی آئی گردن تے تلوار پیاندی آئی تے ساڈا سر جدا پیاوندا اللہ پاکا تیری ذات دی قسم ہے جڑے ویلے تلوار ساڈے سر تے لگن لگی جڑی لذت اس ویلے آئی تیری بہشت کی لذت کوئی نہیں ہے نعرہ تکبیر انتر ادار واہنا اجسادنا حتی نقتل فی سبیلک مرتن اخرى لما یرا من فضل الشہادت والکرامہ اس وقت آسانے آئے اے جڑے جسم بہشت دیتے نہیں نور دے بنے ہوئے پرے کھاون دے کماون دے نہیں دیکھے شاید کھاون دے کماون دے نہیں اس واسطے ایک جسم اپنے واپس کھین تے ساڈیاں روحاں نو واپس بھیج جتھے قبراں دے اندر پھٹے ٹوٹے جسم ساڈے رہ گئے انہاں نو تیار کر کے دوبارہ ساڈے انہاں روحاں نو او دے نال پا کے سانو زندہ کر درخواست کے دی پہ کریں دے نا او وہے سوچ محمد پاک والا کے دے اے وددت انی اقتل فی سبیلک ثم احیا ثم اقتل ثم احیا ایک مرتبہ تے دوئی باری بھی اساں زندہ ہو ونیا ہے زندہ ہو کے تے ود بھی کھائیں کتھے ودائے ڈنگیاں واچھالا مشرک کتھے ودائے جیپ مریندہ غیر اللہ دے درباراں تے ود لڑائے انہاں دے نال تے ود سانو تلوار لگے ایک واری تا لذت ہور بھی چاون دے اللہ پاک اللہ فرمایا گل توڑی سچی مارکا واقعی او لذت اس بہشت چھے بولو او بولو بڑھڑا دھروئی خدا دی کیوں منہ پٹی گیا بول نا ہاں کمال ہے جو اللہ پاک آدھا گل سچی ہے توڑی پر ویچ گل کھلیے میرا قانون ہو گیا ہے قد سابا کا من القول اے لکھی کہ اگے سوک گئی ہے کلامی کہ جیڑا اتھے آ گیا ہے مر قیامت توڑی پیچھا بولو جیڑا اتھے آ گیا ہے قیامت توڑی پیچھا اس واسطے اچھا تے مر اللہ سائیہ وقت کیوں آکھیا یا جو مر پوچھو تا سائیہ مر سا مگنا نا یہ تو نا ہی دے منا تا بھٹو ایڈا اوکا سا رکیتا کیوں اللہ فرمایا میں قربان کرا ساری بہشت نو تو آڈے اتو تو ثواب لذت لبنی ہے نا جی آتا لذت پیچھا لے وانج سکتے اتھائی بہشت ہے کسے چ میں ایک عالم مثالی جنگ چا بنائی سا مثالی جہاد جیا تو آڈا شوق پورے کرن واسطے سوچ جو تو آڈا چنگا ہے تو آڈے سوچ نو میں پانی بہشتے چی لا چھوڑے سا کیویں کہ میں انج کرے سا او عالم مثال دا ایک شکل جہاد دی بنا کے انجے تو نو لڑائی رکھ سا تے جلے تو سا قتل ہو سو اوہ لذت اتھائی چکھائی رکھ سا جڑی اٹھے چکی پچھا نہیں تھے ونجن دیں دے بلی قانون ہے یہ انج ہر کوئی پچھا وہیں رہے تو مڑ قیامت تک قائم نہیں ہو سکتی نہیں جیڑا اتھے آیا پچھا ہٹ کے وانج نہیں سکتا بھامے شو دے کے پچھا ٹکرائی ودے بارن تے دھار دھار گھتی رکھیں کدا ہی اتھے آئے ہوئے رو اسا واپس نہیں ونجن دیں دے آخر دنیا نو مکاونا تے انجے مکاونا ہے تے شکر پچھا آندے نہیں